آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن جبرائیل آئے. اے صحیح البخاری جے جبرائیل نبی پاک دے کول آئے تے جبرائیل آ کے آندا سونےو تو اڈا کوئی ایک صحابی فوت ہویا ہے, تو اڈا ایک غلام فوت ہو گیا ہے, اتنا نیک بندہ ہے, اللہ پاک دے آسماناں دے دروازے کھل گئے نے, اون دے واسطے جنت دے دروازے کھل گئے نے. اے محبوب جی تو اڈا غلام جیڑا فوت ہویا ہے اون دی وفات پر اللہ پاک دا عرش بھی جھوم اٹھے آئے, عرش جھوم اٹھے آئے. ذرا پتہ کرواؤ تو اڈا کیڑا غلام فوت ہویا؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حضرت جبرائیل نے آ کے وفات دیاں خبراں تے دے دتیاں نے, لیکن اس غلام دا نام نہیں دسیا. سونےو ذرا پتہ کرواؤ کون فوت ہویا ہے؟ اللہ پاک دا عرش جھوم اٹھے آئے, نبی پاک بار تشریف لے آئے. آقا فرماندے نے صحابیو پتہ کرو بھلا کون فوت ہویا ہے. صحابہ دائیں بائیں پتہ کیتا, ایک نبی پاک دا صحابی دوڑ کے آیا, آندا سونےو تو اڈا انصاری صحابی سعد بن معاذ فوت ہو گیا ہے رضی اللہ تعالیٰ نو. نوجوانوں بابیو گلتیاں نہ سنیاں جے, سعد بن معاذ کون ہے؟ مینو اللہ پاک دی عزت دی قسم ہے جویں مہاجر صحابہ دے اندر ابو بکر صدیق دیاں شاناں نے, اسی طرح انصار صحابہ دے اندر سعد بن معاذ دیاں شاناں نے رضی اللہ تعالی عنہما. جویں مہاجر صحابہ اندر ابو بکر مقام رکھ دینے, انصار اندر سعد بن معاذ دیاں انج شاناں نے. آقا فرمایا کر دے سعد جیڑا وعدہ کیتا ہے پورا کیتا ہے. سعد انصار دا لیڈر, قوم انصار دا سردار سعد بن معاذ فوت ہو گیا ہے رضی اللہ تعالیٰ نو. میرے پاک پیغمبر نو جدوں اطلاع ملی تے نبی پاک نے کی فرمایا؟ فرمایا صحابیو جلدی کرو, ہن دیر نہ کرے, جے دوڑاں لگاؤ بھج پو, جلدی کرو دوڑ لگاؤ. سعد بن معاذ نو اساں غسل دینا ہے, اے نہ ہوئے ساڈے تو پہلے آسمان تو نوری فرشتے آ کے سعد بن معاذ نو غسل دے جان. جلدی کرو دوڑ لگاؤ, آج فرشتیاں تو پہلے اساں پہنچنا ہے, آج فرشتیاں نو سبقت نہیں لے جان دینی, سعد بن معاذ نو اساں غسل دینا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس طرح جنگ احد اندر ساڈے پہنچن تو پہلے آسمان تو نوری آ کے حضرت حنزلہ نو غسل دے گئے, کتے او کم اج نہ ہوئے, دوڑ پو تے دوڑ لگاؤ, جلدی کرو, فرشتیاں دے پہنچن تو پہلا اساں غسل دینا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام دوڑ پہ. اے میرے بابیاں بزرگاں نو پتہ ہے, صحابہ بیان کر دینے ساڈے موڈیاں تے چادراں تے جدوں اسی دوڑے تیز تیز چادراں ڈگن لگ پیاں, حضرات کندھے تے چادر ہوئے, اگر بندہ دوڑ لگائے تیز تے چلے چادر نو سنبھالنا پیندا ہے. بار بار نبی پاک دے صحابہ اپنیاں چادراں نو چوک کے موڈیاں تے پھر گرن لگ دیاں, پھر چوک کے چادراں موڈیاں تے رکھ دے, اتنے تیز دوڑے نے. ایک صحابی بیان کردہ ہیں دوڑ دیاں ساڑھے پیراں دے جوتیاں دے تسمے ٹوٹن لگ پے, اتنے تیز دوڑے. سعد بن معاذ نو غسل دین واسطے آقا فرماندے نے جلدی کرو, سعد نو غسل اساں دینا ہے. ایتھے ذرا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث اور سنو، بڑی کمال درجے دی حدیث سنان لگا۔ آقا فرماندے نے جیڑا بندہ میت نو غسل دیندا ہے، کسے میت نو ایک مرتبہ غسل دیندا ہے، غسل دینا کتنی بڑی نیکی ہے، میت نو غسل دینا کتنا بڑا اجر ہے، اے ذرا دھیان کرنا۔ آقا فرماندے نے میت ایک میت نو غسل دینا، اللہ پاک آسمان تو 40 مرتبہ معافی دا اعلان کر دیندے نے، میت نو غسل دین والے آ جا، میں رب نے تینو معاف کیتا۔ اللہ پاک 40 مرتبہ آسمانہ تو معافی دا اعلان کر دیندے نے، میت نو غسل دین والے آ جا، میں رب نے تینو معاف کیتا، جا میں رب نے تینو معاف کیتا۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ کسے غریب نو کفن پہنا دیندا ہے، اللہ پاک بدلے اندر جنت بھی عطا کرے گا، جنت دیاں پوشاکاں پہنا دے گا۔ تے جڑا بندہ قبر کھودے، قبر اندر میت نو اتار دے وے، قبر کھودنا میت مٹی ڈالنا اتنا بڑا اجر و ثواب ہے، اتنا بڑا اجر و ثواب ہے۔ نبی پاک فرماندے نے گویا کہ ایک بہترین مکان بنا کے کوئی بندہ کسے غریب بندے نو قیامت تک واسطے تحفے اندر دے دیندا ہوئے، ایک قبر کھودنا اتنا بڑا اجر و ثواب جیسی کرنی۔ صلی اللہ علیہ وسلم فرمایا صحابیوں دوڑا لگاؤ، صحابہ دوڑ کے سعد بن معاذ دے کرے پہنچے، سعد نو غسل دتا گیا، کفن پہنایا گیا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جنازہ پڑھایا۔ حضرات گل سنیا جے دھیان نال، بعض منافقاں گلاں کیتیاں، نیکیاں دا وزن ہوندا ہے، سعد بن معاذ دی لاش دا وزن ہی کوئی نہیں، میت دا وزن ہی کوئی نہیں، نیکیاں دا تے وزن ہوندا ہے۔ نبی پاک نو پتہ لگا، آقا فرماندے نے لوگو گل سن لو، اے مینوں جبرائیل دس رہا ہے، اس میرے سعد بن معاذ دی وفات اتے اللہ پاک دا عرش جھوم اٹھے آئے، آسماناں دے دروازے کھل گئے، جنتاں دے دروازے کھل گئے۔ نبی پاک فرماندے نے جبرائیل دس رہے ہیں آج آسمان تو 70,000 نوری فرشتے حضرت سعد بن معاذ دا جنازہ پڑھن آئے، او فرشتے آئے نے جڑے اج تو پہلا کدے بھی نہیں آئے۔ سعد بن معاذ دا جنازہ بھی پڑھ چلے نے، سعد بن معاذ دی چار پائی نو کندہ دتا ہوئے، وزن کتوں محسوس ہوئے۔ ایک روایت اندر ہوندا ہے میرے آقا تردے جارے جنازے نال اڈیاں چکیاں ہوئیاں، صحابہ نے سونےوں اڈیاں چکیاں گل کی، فرمایا آسمان تو نوری آئے نے، رش بہت آئے، اسے واسطے اڈیاں چک چک کے ترنا پیاواں۔ حضرات میں دعا کراں اللہ پاک زندگی اسلام والی، موت ایمان والی نصیب کرے۔ مر جانا ہے حضرات، کا دیاں آکڑا شاکڑا تے کا دی من